الدهري لله الملك العلي صلاة وسلاما على سيدنا حرية ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا مقسومنا ونصيبنا مخدوما ومعصوما محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہم نے زمین پر جو کچھ بھی بنا ڈالا ہے
یہ زمین کی زینت کا سامان ہے، ہر چھوٹے بڑے انسان کے لیے ہم آزمانا چاہتے ہیں کہ ان میں سے کون انسان سب سے زیادہ اچھے عمل والا۔ پھر اس آزمائش کرنے کے بعد جو کچھ ہم نے زمین پہ پیدا کیا ہے، بنایا ہے، ہم اس کو چورا چورا کر کے رکھ دیں گے، مٹی میں ملا دیں گے، بالکل صفن صفا کر دیں گے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ معزز حاضرین، بزرگوں اور بھائیوں، عزیز ساتھیوں، محبوب دوستوں، محض مخلص موحد مسلمان بھائیوں، السلام علیکم۔ بڑی مجبوری، معذوری، معموری، لاچاری، بیزاری، بڑی زاری نال، بڑی خواری نال، بڑی ذلت نال، بڑی منت نال درخواست ہے اس ذات ذوالجلال لا یزال لجپال دے دربار لازوال دے اندر کہ او ذات حق محض اپنی ہی رضائے معلہ دی خاطر، اپنی ہی توفیق دے نال اساں تساں نام یا کام دے گنتری دے چند مسلمانوں مل بیٹھن دا جڑا موقع نصیب فرمایا ہے، اس وچ ایسے کلمات بول سکن دی توفیق عطا فرمائے جس کے ذریعے میرا اور تہاڈا پھر تمام مسلمانوں دا دو جہاناں دی کامیابی دا سبب بن جائے۔ قرآن مقدس دے کھولن نال اتفاقی مسئلہ ہی ایسا ظاہر ہوا ہے کہ اولیاء اللہ، اللہ دے ولی، اللہ دے دوست، اللہ دے مقرب، اللہ دے بنائے ہوئے بزرگ، خدا دے رتے ہو، اللہ پاک دے قریبی تے نزدیکی، جنہوں عام بولی دے اندر آکھیا جاندہ ہے اولیاء اللہ، اس سارے نا اولیاء اللہ دے ہن، پیر، فقیر، بزرگ جنہوں برزوگہ تھے، مقرب اللہ دے دوست، اللہ دے رتے ہوئے، اللہ دے پیارے، اللہ دے نزدیکی، یہ سارے دے سارے مختلف انداز وچ نا کیڑی قوم دن آکھو اولیاء اللہ، اللہ پاک دے اولیاء، اللہ دے بنائے ہوئے بزرگ۔ مسئلہ اتھے اتفاقی قرآن کھولن نال اے ظاہر ہوا ہے قرآن پاک وچ
کہ اللہ پاک دے اولیاء دے پچھوں اگر ٹری ہے تو بندے نو فائدہ کرا. میرا خیال ہے اج اس مسئلے کی ضرورت بھی بڑی ہے، کیونکہ اولیاء اللہ کی ضرورت بھی ہر کسی نو ہے. بغیر اولیاء دے تو بندہ مسلمان ہی. بولو بولو گنگے تو نہیں ہو گئے، دھڑلے نال بولو. اولیاء دے بغیر تو بندہ زندگی نہیں گزار سکتا. کئی تو اسے رنڈن مرد والا حال ہوتا ہے، باقی سونی پائی وسوں پائی نہیں. اولیاء دی بھی ضرورت ہے، اسلام دی بھی ضرورت ہے. حسن اتفاق یہ ہے کہ بغیر اولیاء دے مننے دے اسلام نہیں پورا ہوتا، بغیر اولیاء دی محبت رکھے دے مسلمان نہیں بن سکتا بندہ. اللہ پاک نے اس واسطے دسیا ہے کہ جڑے لوگ اولیاء اللہ، اللہ دے پیر، اللہ دے فقیر، اللہ دے رتے ہوئے، اللہ دے برزرگ، اللہ دے جڑے مقرب تے دوست رتے ہوئے، جڑا انہاں دے پیچھے ٹر پوے تے انہاں دے پیچھے لگ پوے تے انہاں دی اتباع کر لوے، انہاں دے نقش قدم دے تے ٹر پوے تو اس نو کتنے فائدے ہون. ضرورت ہے کہ کائی نہ بندے ایمان نال دسو برکت دی ہر چھوٹے وڈے نو لوڑ ہے کہ نہیں؟ تے اولیاء نو عام لوگ منیں دے تائیں جو مال منی چ برکت ہوے اسے واسطے نا، اور تو کوئی فائدہ نہیں ہوتا. تو جو مال منی چ برکت ہوے بندہ ڈگ تے خوش رہے تو اس نے خدا یاد کرن دا ویلا ہی ہتھے لگ ویندا. وہ دن عام مشہور ہے کہ جڑا رج کے شودا ٹکر نہ کھاوے تو کوئی خدا دی عبادت ہی نہیں ہو سکتی. دے گھر دے دانے وہ کملے ہی سیاڑے. مال منی دے وچ جائیداد اولاد جو برکت ہوے تے عام مشہور ہے بھئی برکت ہوندی اللہ دی اولیاء دے ذریعے. پیر فقیر دا پیر پائے گیا نا وچ آ گیا، بس خدا دیاں برکتاں دے بدل گجن لگ گئے تے ٹھا پھا لگ کھلی تے پھوڑا لگ گئی. اس واسطے اللہ پاک نے سارے اتنے بڑا احسان کیتا ہے کہ اتفاقی اور قرآن مقدس میں کھولیا سورت کہف نکلی ہے، اس مسئلہ ہی مٹھ چ اللہ پاک نے یہ چلایا ہے بھائی جڑے لوگ اللہ دے اولیاء دے پیچھے لگ پوے، اللہ دے رتے ہوئے تو خدا دے بنائے بزرگوں دے نال محبت چ رکھن تے پیار چ رکھن، نقش قدم تے ٹر پویں، اتباع چ کرن، اپنے آپ قربان چ کرن انہاں دے نقش قدم دیتے. تو اللہ فرماندا ہے کچھ میتھوں ہی تو پوچھو نا جی میں انہاں کتنے درجے دینا. مولوی تے پیر تو تانوں سنائندے رہ ویندے نہ کہ میاں اتنی اگوڑیاں داڑیاں دی اگے تو زیادیاں ہوئی سن جو ولیاں نال پیار ہوتا. ایک دمبا دے سو تے بادشاہ سال توڑی تیری مال منی تو بہارا بچیا رہا سی. وہ تو مولوی تے پیر تمہیں سنیں دے کچھ میتھوں ہی پوچھو نا کہ میرے ولیاں دے پچھو لگن نال تمہیں کتنی براتاں ملیں. مولوی تو کوڑی مار سکتا ہے، پیر تہاڈا کوڑی مار سکتا ہے اپنی گوگی دے پیچھے، اپنے ہٹ دے پیچھے، اپنے پیٹ دے پیچھے، اپنی اولاد دے پیچھے، اپنے رٹھوے دے پیچھے، اپنی جائیداد دے پیچھے، اپنے اقبال بخت تخت وقت رخت سست سخت اپنے بہرحال تمے لالائی دے پیچھے مغالتا ہی آ سکتا ہے، بھول نہیں سکتا ہے، چیتا ہی نہیں سر سکتا سو کوئی اپنے ڈھٹ دی غرض دی وجہ تو کر سکتا ہے. تو میں تو جہی کرنی ہے تھی کرنی ہے، میرے آپ دی غرض تو کئی نہیں نا. کچھ میتھوں پوچھو جو میرے اولیاء دے پیچھے لگو تو کتنے درجے تے کتنے مرتبے تے کتنے براتاں تے کتنی تنخواہیں تھوڑی بڑے. صحیح طور سے ضرورت ہے اس مسئلے کی کہ کوئی دین دی بھی ضرورت تے دنیا دی بھی. دین دا حال ہے جو اولیاء اکرام نو کٹ چھوڑو بچوں بندہ چاہے میں ولایت دا اقرار نہیں کرندا ساری زندگی بیت اللہ چ بیٹھا رہے تے اللہ ہو کیتی رکھے قرار دا قرار راسی. جے تیری ولایت دا اقرار نہ کرے سی
اولیاء دے نال محبت دا دم نہ پھرے سی او تیری سکھ تے قرار تے رہ سکدا ہے اسلام اس وچ نہیں آ سکدا دین دی ایڈی ضرورت ہے کہ دنیا کی یہ بھی ضرورت ہے کہ اللہ پاک نے اتنے مسئلہ دسیا ہے یہ میرے اولیاء دے نقش قدم تے چل پڑے کوئی بندہ تو اللہ فرماتا ہے نروار کر لو بے شک میرے نال قرآن مقدس پڑھ کے دو فائدے اس میں دنیا دے دینا ایک فائدہ ہے کہ اس کی ہر بگڑی ہر اڑیا کام میں کٹ چھڑے گا ہر بگڑی اس کی بنا چھڑے گا ہر کھوپے کے اندر کھبے ہوئے بندے نو پھٹ کے اس کی چوڑی کو تو باہر من پہ دعا بگڑی بنا دینا تو برکت انج نازل کرے نہ اس دے گھر تے او دے کاروبار تے اس دے دل تے اس دے وجود تے جو اتھو توڑی جو دا پاسا مینوں آپ نو چاہ کے پرتنا پوے فرشتیاں نو میرے نہیں آون دیندا پاسا آپ پرتی رکھنا اس بندے جی چل پوے میرے اولیاء دے پیچھے تو میں کہہ دا کیتا کرتے آزائے یہ نہیں کرے چلے انہیں جی میں دسا نہیں جی فتو خواہ اور دسے جی پیر صاحب ہو رہی تو مولوی صاحب ہو رہی دسے نہ کیونکہ اولیاء ہیں میرے اولیاء کئی دن ساڈے تو نہیں نا اولیاء کئی دن تو جی کوئی ساڈا بن تو وہ نال کرنٹ نہ لگے لگا اس نال اولیاء اللہ آخو نا اولیاء ہیں میرے دھاگا انہاں تے میرا اڑیا ہوا ہے کرنٹ انہاں تے میرا لگا ہوا ہے اس واسطے مینوں پتا ہے جو کیویں ولی بنے مینوں پتا ہے جو کیویں اوکھے ہوئے مینوں پتا ہے کیویں سوکھے ہوئے مینوں پتا ہے کتھے روندے رہے مینوں پتا ہے کتھے پیر چ کنڈے لگے نے مینوں پتا ہے جتھے مینوں منایا نے مینوں پتا ہے جتھے بہ کے بھوک گزاری نے مینوں پتا ہے جتھے ڈھائی مار کے رنن تے ہنجو مو پوجین مینوں پتا ہے جتھے دھکے کھادے نے مینوں پتا ہے جتھے دھچکے کھادے نے مینوں پتا ہے جتھے بیڑیاں چھٹیاں نے مینوں پتا ہے جتھے میرے پیچھے ہلیڑ دھوئے گئے تے گھیلے گئے مینوں پتا ہے اس واسطے جو ولی میرا ہے تو پتا ملا تے پیر نو کوئی نہیں جو ولی میرا ہے تو پتا ہی مینوں ہے جو کیویں ولی بندا دیندا اس واسطے پوچھنا میتھوں پوسی جو اللہ تیرا ولی کی ہو البتہ یہ گل سانجھی ہو گئی کہ جہاں میرے ولی دے پیچھے ٹر پوے اس دے ایک ایک قدم وچ اللہ پاک فرماندا ہے ہر حرکت وچ برکت دے دریا بگڑی بھی بنا دینا اڑیا کم بھی تے کھوبے والا کام بھی پار کٹ دینا اللہ پار دسار توڑ چڑے سچا تے برکت انجو سی جو من حیث اللہ یحتسب اس نو کدا ہی گمان ہی نہ اسی جو مینوں ادو روٹی ملنی ہے کہ نہیں ملنی مینوں ادو شاباش ملنی ہے کہ نہیں ملنی انجے اتنا ویکسی بدلی دا ٹکڑا نہ ہو سی تاں جے ہیٹھاں ویکسی تا گم گم بارش ہوتی شرط ہے کہ صرف ہے گھنڈی گھنڈی وچ دعویٰ نہ ہوئے تلاں توڑی لائے ونجے نہ محبت اولیاء دی پین توڑی کھوب ونجے لو دے وچ محبت اولیاء دی تے اتباع تے نقش قدم دا تنبر اگر دل دماغ وچ دس گیا ہے تے کھوب گیا ہے رچ گیا ہے تے سچ گیا ہے تے ٹھک گیا وجود دے ایک ایک انداز وچ تے پھر میں خدا اے دو کم دنیا دے تو اس کو کر چھڑے نا کدا ہی کوئی کم اڑیا نہ رہن دے سا کوئی بے روزگار ہے تو اس کو پرواہ کا ہی نہ رہن دے سا بے شک جے کر لولا لنگڑا ہے تو پرواہ کا ہی نہ رہن دے سا ان پڑھیا ہے تو پرواہ کا ہی نہ رہن دے سا ایک دو دیڑے جھپیڑے آئی ونجن تا آخر عاشق مشوق دے ناز ان چلتے رہ ونجن جے کر آئی دے تو ایک دیارا ضرور اپنے جمال دا برقع ہٹا کے اس دے سارے کم جتنے اوکھن سارے جے میں حل نہ کر دے تو میں خدا نہیں تے میرے ولی اعتبار تھوڑا جا کرنا پوسی میرے اللہ پاک فرماتا ہے اعتبار کرنا پوسی کہ میں اولیاء اللہ دا نقش قدم دساں مننا انہیں پوسی ضرورت ہے اب اس مسئلے کی کیونکہ اولیاء دا بڑا چرچا ہے دنیا جی تو پوچھو گا صحیح پیر فقیر تو بغیر کام بولو انیا دن
پیرا فقیرہ تو بغیر کام نہیں بن بس اتھو توڑی اگا جے پوچھے کوئی جو پیر فقیر دی نشانی کے ہے پیر فقیر نال تینوں تعلق کیا ہے اگا کوئی پتہ سور نہیں بل اے جو پیر فقیر بیندا پیا ہے تے انہیں اتفاقی نظر پائے گئی ہے نا یا ساوی جھنڈی کھلوتی ہے اتھو سٹے رنگ تو ہاتھ چاہ کے تے استاد صاحب کیا پیر دے جھنڈے نو سلام یعنی اتنا تبدیل لفظ دے دیتی ہے تصور جو اولیاء اللہ کے پیر فقیر اتنی اچھی شخصیت ان کی انہاں کو بے پرواہی چ بندہ کرے تو بہرحال اللہ دے دروازے چوں پھٹکاریا ویندا ہے دھڑکاریا ویندا اگلا مرحلہ طے کرن دے قابل اللہ ہن او اولیاء اللہ دی مثال اللہ پاک نے پیش کی اس سورت کہف دے اندر مشہور قصہ ہے تو سن دے ہو پر جڑا کوئی سن دے ہو میں انج نہیں سناونا تانوں جی میں قرآن وچ انج سناواں انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوہم ایہم احسن عملا انا جعلنا ما علی الارض زینۃ لها میں جڑا کچھ زمین دے اتے بنایا ہے میں تا زمین دی ٹھاٹھ تے سنہپ واسطے بنایا ہے او انسان میں جڑا کچھ زمین دے اتے سوا تیرے بنایا ہے سوا علی الارض زینۃ اللہ تیرے بغیر جڑا کچھ میں زمین دے منہ تے بنایا ہے میں زمین دے سنہپ واسطے بنایا ہے زمین دی ٹھاٹھ واسطے بنایا ہے زمین دی شوکت واسطے بنایا ہے زمین نو زیور پوائن بندے پوائن چندن ہار پوائن کنٹھے پوائن مالے پوائن تسبیحاں پوائن کدو درختاں دے بندے کدو کھیتیاں دے کدو فروٹاں دے کدو باغاں دے کدو موسماں دے کدو ہوائی دے کدو سردی دے کدو گرمی دے انا علی الارض زینۃ لہا میں جو کچھ دنیا تے زمین تے میں جڑا کچھ بنایا ہے سوا تے انسان دے وجود دے میں زمین دی زینت بنا دیتا ہے البتہ تیرے واسطے کے کم ذمہ لایا ہے لنبلوہم ایہم احسن عملا انسان میں سارا کچھ زمین نو سونا بنا کے جنہیں نورنی کڑی آونی ہے اس گھر دیاں چوکاٹھاں توڑیاں نویاں ہوندیاں چھت نوی ہوندی ہے بلڈنگ جو توڑی ملک صاحب تیار نہ کرے ہو تو شادی دیاں تجویزاں نہیں کریندا اللہ فرماندا ہے جے توڑی میں دنیا نو سبزہ زار دے نال ڈھکات ٹھا نہیں دتا او توڑی تے بندے دے وجود نو میں دنیا چ پیدا نہیں کیتا او جڑے لے تیری میری شادی ہوئی ہے کیڑی شادی او پیساک والے دن میں تیرے کو پوچھیا اللہ ستو بے رب کو میرے بغیر کہے اور دی لوڑ ہے یا کہ کوئی نہ تو اگو منہ پار کے آکھیا بلا تو ایک تا مکن چ نہیں آندا تے مینوں ہور کہہ دی کئی لوڑ بلا
آخو نا بلا اللہ اللہ سیا تو مکانے چ نہیں آتا اگا تو بندہ ٹرے جے تیرے کو لکائی شاید مک ونے نہ تیرا پیر تلکے نہ تیرا چیتا بھولے نہ تینوں نیندر آوے نہ تیرا کدوں جمع جایا نہ کوئی تیرے بچوں نہ تو کہیں دے بچوں اے میرا اللہ نہ تیرا پیکا نہ تیرا ساورا نہ تیری آلے نہ خالے نہ خیلے نہ لڑیے نہ ڈھونگے نہ پڑھونگے نہ نانکائے نہ دادکارے نہ چولی دامن دسانگا تو کلا صفت وچ وی کلا کمال وچ وی کلا جلال وچ وی کلا امان وچ وی کلا اتقان وچ وی کلا تخلیق وچ کلا تصویر وچ کلا تنویر وچ کلا تو بالکل کلم کلا دعا کھاوے سارا گلا تے تو رہے بھی کو کلا اے میرا اللہ قالو بلا جب تو ہکنی مکن تے تھڑن تے تھکن تے ٹوٹن تے کھپن وچ آندا بلا میرا کوئی ہوش پھٹا جو بغیر تیرے کوئی میں خصم بن کے بنائی تے جے کوئی بنائی نہیں صحیح او بھی چھیڑو بناونم تو سائیے او چھیڑو ہومن چھیڑو بت بھی سٹ گتے دن تے سائی چھیڑک نہیں سٹیں دے یہ کوئی لگ بھائی صحیح تو چھیڑو ہونا سائیں تو ایک کوئی ہے اللہ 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 چھیڑو آخر تنگو پمڑے پندہ کہ نہیں بابے بھی ڈھل جگہ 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 اللہ کرے ہوا بنی چھیڑو ڈاڈھائی مہربان اور کوئی تھک پاؤں ہے تھک دے کہ نہیں ماں تو وڈا چھیڑو دنیا چ پتر دا کوئی نہیں ساری کائنات تو ودیک درجے دا چھیڑو مارے اللہ اللہ جو محمد سائی کو نو سوال کیتا ویندا ہے یا رسول اللہ والدین وچوں میں تقسیم کیتے بغیر ایک سوال کریندا یا رسول اللہ کہیں خدمت کراں اکھے ماں دی ول پوچھیا دوے ٹائم کہیں خدمت کراں اکھے ماں دی تریے ٹائم پوچھیا کہیں خدمت کراں جنے ماں دی چوتھے ٹائم پوچھیا تو کہیں خدمت کراں اکھے پیو دی ترائے درجے مہربانی دے ماں دے سے چل تے چوتھا درجہ مہربانی دا پیو دے سے دے اندر اللہ پاک فرماندا ہے اے میں مسئلہ اج نہیں دسنا جو اج ماں دا کے حال ہے جدا میاں کوٹ تے جوان نویں شادی کر کے آندا ہے اپنی رن نو ان چمدا تے چٹیندا ہے جو دے وچ دخل دے ماں تا اس نو آدا ہے بھوک نہیں کتی میری شادی وچ تینوں بنگوڑ پے اے مسئلہ تے اج دسن دا کوئی ویلا نہیں جو باپ سیدھی گل کریندا ہے اپنے پتر نو آدا ہے او ویلا یاد کر جب میں تینوں چھاتی تے اپنی گود دے اندر لا کے میرے موڈیاں کٹھاڑیاں تے تو موتر کر دیتا مگر میں تیریاں ساریاں داستاناں چاہیاں او اگوا دا بکواس بند کر بابا جی ہن تیری رت کائی نہیں رہ گئی نویں روشنی دا دور ہے ہن ساڈے کم وچ کوئی مسئلہ تیرا کوئی پیدا نہیں ہو سکدا ہاں ہاں اے مسئلہ تے بعد وچ آئے گا کسی وقت سرے دست مسئلہ یہ ہے اللہ فرماندا ہے سارے وڈیاں چھیڑواں دا ہیڈ چھیڑو چیف چھیڑو ساری کائنات وچوں نہ تھکن تے ہٹن تے ٹوٹن تے کھپن والا چھیڑو تیری ماں دی چھاتی ہے یا اس دا وجود ہے جو وچے ٹٹی پیشاب بھی تیرا تھیندا پیا ہے تاویں اونوں تکلیف کائی نہیں ہوندی تو وچے پیشاب پہ کرے میں تو چھاتی نال لا کے تھپکیاں دے کے ہسدی بیٹھی ہے آدھی جد جیوی کدائی تو وڈا ہو پوسے سالا تتی نہ لگے تینوں میرا جگر دا ٹکڑا اللہ پاک فرماندا ہے ایڈا دھاگا تہاڈا زبردست پیار تے تعلق دا بنا ہے اللہ پاک نے مگر آخر چھیڑو جڑے بڑے تنگ ہو پیا تینوں چاہ تے جھولی تو دور مرے سی وہ کیویں ہویا ہے جے توڑی تا تیرے میرے ہی ماسی ماس رہا ہے وہ توڑی تا چھیڑو تینوں اپنی چھاتی تو جدا بھی نہیں کرے گا
مگر جڑے ویلے تیرے مکھلے پیدا کیتے نو اتلے تے ہٹلے دنداں دے بیڑ تھوڑے جے پیدا کیتے جڑے تھوڑے جے دند تو کٹدا پیا ہے اس ویلے اتفاقی قضا تے قدر دے کارکناں دا دایا تیرے دل وچ پیدا کیتا ماں دے پیار تے مصیبت دے درمیان تینوں اپنی چھاتی نال لا باندھی میں تیرے دل دے اندر او جڑا دایا پیدا کیتا ہے دند جمے ہوئے اتلے تے تلویں بیڑ رلا کے تھوڑا جہا اپنی امی دی چھاتی تے معصوم بچے تھوڑا جہا جھپیڑا چا دتا ہے اٹھائی تند ٹوٹ ویندی ہے چھیڑو تے سائیں دے فرق دا پتہ لگ ویندا ہے چاہ کے اپنی چھاتی تو دور مرندی ہے اب یہ ہن چھٹا ہو گیا ہے بناؤ چوریاں دے واسطے لیاؤ بکریاں تے مجھی دا دودھ ہن دند جم پے ہن تا وڈ وڈ کے کھاندا ہے ہن مینوں دودھ پلاون دے قابل نہیں اللہ اس نے کن چاہتا ہے سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى فجعله غثاء احوا او بچہ ہے تا او ماں تیری ہے پو تیرا ہن ماں نے اپنی جان دے تنے تو تینوں دھکے دے کے کٹ دیتا ہے اپنی گود وچوں گھبرا نہ ونجے آخر ہائی تڈا ڈھی مہربان پر چھیڑو آئی چھیڑو وت بھی ہٹ تے تھک کے ست گدن وت بھی سنبھلے دن تا کے سائیں سنبھال لیں اس واسطے اقرار کیتا بلا او بندہ جڑا کچھ زمین تے میں بنایا ہے اس زمین دے حسن واسطے تے تینوں کے ذمہ لایا ہے لینا بلواہم ایہم احسن عملا تیرے ذمہ میں کم لایا ہے او جٹا او کھانا او راوا او چودھریا او پیرا او مولویا او جوانا ہو بڈھیا او تاجرا ہو بزازا او دکاندارا ہو مخدوما میں تیرے ذمے یہ کم لایا ہے جو آ میری بنی ہوئی کائنات ویکھ کے جو تینوں عیب نظر نہیں آونا جعلنا ما للارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا کچھ کر کے دکھاؤ صوفیہ کچھ کر کے دکھاؤ قاضیہ کچھ کر کے دکھاؤ جٹا کچھ کر کے دکھاؤ بڈھڑیا کچھ کر کے دکھاؤ جوانا کچھ کر کے دکھاؤ اولیاء کائنات دے ڈھولر شاہی والے میں تیرا ترا تئی ودھایا ہے تینوں پیدا کرن دے بعد آکھن زینۃ لہا ویکھ تیرے آمن دے نال میں کوٹھے نو کیڑا سجا رکھیا ہے زمین دے تے دمکا نال ٹرے چیک کدائی نہیں کریں دی او دے تے بدماشیاں چا کرے تاویں زمین چوچرا نہیں کرنی ٹٹی خانے بنا او دے جگر لوہے نال چیر اتے بدماشیاں دے اڈے بنا کے ٹر پیا چپ کر کے پئی یا ایدی چپ کو لو غلط فائدہ نہ اٹھاؤ نہ مرادا جڑے دیارے نو بولن دا موقع میں چ دتا او دیارے تیریاں گھاگا چیر چیر کے واچھا چیر کے پائیاں لوڑ دیاں پئیاں ٹھپیکنی وچ اللہ بندے دا اولیاء اللہ دے پیچھے لگن نال دین دا فائدہ تو الگ رہ گیا دنیا دے وچ بے فائدے ہر اڑیا کم ہر کھوبے چوں ہر مصیبت چوں ہر دکھ چوں اللہ مت سمجھا جڑا اولیاء اللہ دے پیچھے لگے مڈو اس در دکھ منہ کریندا ہی نہیں اس واسطے کہ ہر سکھ تو پہلے دکھ دا ہونا بولو ضروری ہر مسرت تو پہلے ہر راحت تو پہلے مصیبت دا ہونا
ضروری ہے. یہ جہا سکھ تو ہے کوئی نہ جس سکھ تو پہلے دکھ نہ آوے. یہ جہا دے ہے کوئی نہ جس تو پہلے رات نہ آوے. یہ جی دھوپ ہے کوئی نہ جس تو پہلے چھاں نہ آوے. یہ جہا چاننا ہے کوئی نہ جس تو پہلے اندھیرا نہ آوے. یہ جہا پیغمبر ہے کوئی نہ جس تو پہلے کفر نہ ہوے. کفر دا اندھیرا پہلے ہوندا ہے تو پیغمبر تا آندا ہے. رات پہلے ہوندی ہے تو دن پیچھے آندا ہے. مصیبت پہلے ہوندی ہے تو مسرت بعد چاندی ہے. ایمان پہلے آندا ہے اس وقت آندا ہے جس وقت ایمان دی گھڑی دل وچ پیدا ہوندی ہے. اس وقت دکھ تے سکھ دی لڑائیاں شروع ہوندیاں. او ایمان کدا ہی لذت والا آ نہیں سکدا جب تک ایماندار دے اوتے مصیبت دی پڑیاں نہ آویں توڑی ایمان دی لذت آ نہیں سکدا. تو جڑا تھوڑی جی مصیبت ویکھ کے بھج پے درگاہ ہی چھاشا دے اس کے پلے ایمان میں ڈوب رہا نہیں سکتا. ایمان دی لذت ہے کہ اولیاء اللہ دے نظر ہوے کو نہ نقش قدم کہڑا ہے. ادو اللہ نو آکھے اللہ سانگا جی نے پیڑا پی لائے ہے جی اللہ. سمیہ نامی عورت ابن یاسر دی ماں صحابیہ محمد رسول اللہ کہ لمبا چوڑا ذکر بھی کوئی نہیں ہوا صرف متھا دکھا سکھ دے رہے محمد رسول اللہ. جبین مقدس تے نگاہ گئی ہے نتیجہ کیا نکلتا. ابو جہل آندا ہے وعدہ سمجھ جا اپنی حفاظت کر ورنہ خبردار وجود دے دو لخت کر دے سان دو ٹکڑے بنا دے. یہ بس یہ آخری دھمکی ہوئی. ہاں بوٹ بھرے آخری بار تیرا یہ کہ میرے وجود دے دو ٹکڑے کر دے سے. دو ٹکڑے نہیں اتنے تو 1000 ٹکڑا ہو جائے. جیڑی گاری تے کھائی چ ایمان دا ٹوਆ تے جیڑا مکان آئی رکھنا ہاں اتنے انہوں ٹھک چکا اور کہہ دے پیو تو پتی سکتا ہی 1000 ٹکڑا کر دے. کیوں؟ مطلب ہے تو میری جان دا دشمن ہے. یہ سواد نہیں جی تو میری جان تے حملہ کرنا ہے کہ جی میں اپنی جان دا تمبا کرنا چاہتا اپنے ایمان تے حملہ کرنا ہے. اس واسطے جاننا جی 1000 جانا مل کے سمجھے ایمان ضائع ہو گیا تو وہ حق نہیں. فضل مان تک جو کچھ تیرے جی میں آتا ہے کر. اللہ اس آخر آج تیری جپیڑا مس چڑیا تا چنگی ارلی ہو کے کھلی ہو کے بلندی پی ہے. جی تھوڑا جہا پیڑا چڑھیا نا دکھ دا تو مصائب دا پتہ لگ نہیں سی کہ ایمان کہڑی شاید نہ لیا تو اٹھ طاقت لو سترانے اٹھ. ایک اونٹ دا منہ کیتا مشرق ال دوسرے اونٹ دا منہ کیتا ہے مغرب ال. ایک پیر حضرت سمیہ دا بدھا ہے اس اونٹ دے پیر نال دوسرا پیر بدھا دوسرے اونٹ دے پیر نال. انہوں دے منہ دے پھیر کھلارن اس لیے پوچھ دیں ماں تک لی کیا فیصلہ تیرا سمیہ دیکھ لے تیرا کیا حشر والا لائے. اس آخیا کہ کرا آخر انت سبی محمد محمد نے میرے سامنے ایک گال چا کٹنا تو میں سارے دکھ تیرے ختم. اللہ اللہ. حضرت سمیہ نو آخیا جاتا ہے سمیہ کیا کہیے اللہم شہد اللہ تو بیٹھا پیا جڑا کچھ میرے نال ہوندا پیا. اللہم شہد اللہ تو گواہ ہو مینو پتہ ہے میرے چھیکڑ دے کیارے نو پانی لگا کھلا ہے. اے میرا اللہ اللہم شہد اللہ تو گواہی دے میری ایک ایک لوں بھی قربان ہوندی پئی ہے تیرے محمد رسول اللہ دی محبت وچ. ایمان یو جی کچی تھاری نہیں جو پایا تھوڑا دیا تو ایک واسا کر کے بول دیتا اے میرا اللہ میری جان بنے پئی ہوں تو میں سودا پکا ویکھنا جڑے دو تیار ہو عشق دی بھٹی دے اندر اس لیے پک کے کندڑ ہو چکی ہے مائی سمیہ. اس نے وہ گلا کریں دن تو مائی سمیہ ہسنا شروع کر دیں ہے. ابو جہل بڑا حیران ہے بڑی جھلی تے پگلی عورت حالانکہ گل وچ آئی جڑے حضرت
سمیہ نے آخیا اللہم اشہد، اللہ تو گواہ ہو، اللہ پاک اپنے جمال دے پردے ہٹا کے تو ہلیندا چا حضرت سمیہ دی نگاہیں اٹھدیاں اللہ دے سڑپ تے جمال در ویکھن لگ ویندی ہے، او ہیٹھیاں جھپیڑیاں تے دکھاں دی پرواہ کری رہندی، انہاں نے اٹھ چک دتے اگلا اٹھدے ٹر پیا ہے، او اٹھدے ٹر پیا ہے، وجود دے ٹکڑے ٹکڑے تھی گئے، ایک ایک لوہ وچ آواز آندی ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، ایک ایک لوہ دے وچ اللہ پاک دی وحدت دیاں تھاریاں پہ نکلدیاں، اللہ پاک نے مسئلہ سمجھا دیتا ہے، ایمان دے نال دکھ ضرور ہوندے نے، اس واسطے حضور علیہ السلام فرماندے ایمان قبول کرن دے بعد اللہ پاک دے دربار دے وچ ہمیشہ دعا کیا کرو اللہ پاک انک عفو کریم تحب العفو فاعف عنی فی مالی و اہلی و دینی و دنیایا اللہم استر عوراتی و آمن رواتی، اللہ تو میری معافی ہے، یہ میرا امتحان شروع کر دی توئی میرے پلے پھٹا نہیں اڑانا اللہ پاکا، اپنی ذات دی ٹھیئی تے ہاڑے اللہ پاکا مینوں امتحاناں کو نہیں بچا کہ جتھوں معافی دی سڑک تے ویندی ہے میں غریب نہیں بائی تو اس واسطے اللہ پاک کے پیغمبر فرمایا صبر نہ مگیا ہے کیونکہ تسا جھپیڑے نہیں جھل سکتے کہ جو پھر بھی ٹر دی کل معافی منگن کے باوجود کدے کوئی دکھ آ جائے تو پھر انہیں سمجھا خدا دی رحمت آئیے محبوب جہلے اپنے نام چاہتا ہے تھوڑے جہ کراڑے ٹھکورے مریندا چاہ جو عاشق دی انتہا دیکھ دینا دنیا میں پتہ لگ جاوے اتنی باری پھر مارن طالب کے عاشق نے تو پھر بھی پیچھا نہیں ہٹ سکیا، اللہ پاک فرشتے کو گواہ کر کے آتا ہے اشہدوا ملائکتی، او فرشتے گواہ ہو جاؤ بندہ ہی ہونا چاہیے، عاشق ہی ہونا چاہیے جی قوم کا مسمی آتا پیا ہے، عاشق ہی ہونا چاہیے جی زبان کا چچڑا آتا پیا ہے، زبان کا چچڑا ہے رنگ کا کالا کلوٹا ہے وہ ہوٹا کا ٹھلا موٹا ہے گلو چکیا ہوا ہے بالکل طبیعت جی دنیا کے نزدیک نکما ہے مگر آ جو گیا ہے عشق کی طلب لے کے کھگورے مریندا ہے زمین تے تو سونی دل عرش بری اللہ اللہ اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا، میں دنیا دے روئے زمین تے جڑا کچھ بنایا ہے او بندہ تیرے دکھاون واسطے بنایا ہے، کدے واسطے جو تینوں پتہ لگ ونے جن ورنی کڑی پرنی واسطے ان سونا بیڑا اے دنیا والے نہیں بنا سکتے جی میں انسان دی آمد تو پہلے اللہ نے میرا بیڑا سونا بنایا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا، اے انسانا چل چل کے دیکھ لائے تو کے دیکھ لائے دنیا میں جڑی چیز میں کائنات چ بنائی ہے ایک ایک ذرہ تینوں دعوت دے رہا ہے فی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد، ایک ایک جملہ کائنات دا تینوں وعدہ پیا ہے او بندہ سنبھال لائے ہتھاں نال ٹٹول لائے پیراں نال ٹوہ لائے اکھی نال ویکھ لائے زبان نال چکھ لائے پر تینوں واسطہ ہی تیری ذات بناون والی دا کھاندا کھاندا تھک نہیں کلو واشربو رج کے کھا رج کے پی جتنا مرضی آئے پر ایکا گل کرے جا جی تینوں ایک ایک چیز خالص لڑی دیے تو ٹرڑا ککڑ بھی رکھ کے راضی نہیں میں دو ردا ککڑ بھی کم دا نہیں اصیل ککڑ چاہیے آپ تو ککر بھی حد توڑی بھی خالص لینا تو جلے مینو سدن کا ویلا آتا کدی 5 کناں نال گمکائی کھلائے کدی 14 مسوما نال رلائی کھلائے کدی دل دل تے تازیاں لائی کھلائے کدی کربلا دا ہارا پیا دینا کدی غوث بہاوا لکدیاں منتریاں پیا پڑنا نہ برا لوانے لے لگے ہوئی تو خالص مگنا ہے پیو تینوں دیواں تو خالص دیواں ماں دیواں تو خالص دیواں سوج دیواں تو خالص
خالص دیواں، بوٹھ دیواں تا خالص دیواں، پوتر دیواں تا خالص دیواں، سچیج دیواں تا خالص دیواں، لمن واسطے خالص تے جڑے دینا پلیوٹاں وچ میگ نہ رلا کے کیوں دینا؟ فَاتُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، او نامراد جنہیں لیندا خالص انہیں دے بھی خالص، مردہ مرنے تو میرے اولیاء دے نقش قدم تے تر تاکہ تیری بگڑی بھی بڑھنے تو تیری حرکت وچ بھی برکت دنی وساد تینوں سنا جو دکھاں دیا کلکڑاں دے وچ پھس گئے او اولیاء اللہ، مگر ویکھ لائے جڑے روح تے بت دے چھڑے لگے پئے، جڑے ساری کائنات دی کائنات انہاں دے خون لون واسطے تیار ویلنے تیار پئے ہوندن جو انہاں نوں پی کے آٹے نال آٹا کر دسا ہے، انہاں دی جگڑی بالکل ختم کر دسا ہے۔ تینوں دسا جے نقش قدم تے چلنا میرے 7 اولیاء اللہ بڈھڑے بھی نہیں، وہ چٹی داڑی والے بھی نہیں، وہ نوجوان اٹھیندی مست مشدی پھٹدی مچھ والے نہیں، اگر تھوڑی تجربہ بھی انہوں کوئی نہیں، تعداد وچ 7 نہ تجربہ کار مگر لگ گئی کرن تو اللہ پاک دی ذات دے نال میں اولیاء اللہ انہوں چن لیا ہے۔ آ ویکھ سارا 14 چاہے 1 لاکھ نہیں 2 لاکھ نہیں، موجودہ حکومت دے ایریے وچ 44 لاکھ دا مقابلہ کر کے انہاں 7 نوجوانوں نے اپنی جھولی چ دکھ پا لین سارا کچھ تو لٹا دیتا ہے، مگر وہ عقیدہ نہیں لٹایا کیونکہ عمل کر کے دکھایا انہاں۔ میں جو کیا لینا بلوا احسن عملا، 14ویں صدی کے ملا طرح نہیں جو بیٹھا کہ گل تو سچی ہے پر اج معاشرہ نہیں اجازت دینا آدھن کی نہیں، مولوی جی گل تو تاری سچی ہے پر ٹکر کی دکھوا ہے جو سدھی چکرا ہے، مولوی کی گل تو سچی ہے مسئلہ تو سچا ہے مگر براتا کی دو گرن جی ایسا جو سدھی گل چکرا ہے۔ اللہ فرماندا ہے او تو برات دے پیچھے لٹھا بیٹھا ہے، لٹھا مولوی تے پی رہا او بھی جنہ رات بھی چھوڑی تے دن بھی چھوڑیا، جائیداد بھی چھوڑی تے بیوی بھی چھوڑی، بچے بھی چھوڑے، جاگیر بھی چھوڑی تے دھن تے دولت بھی چھوڑیا، اپنی تنخواہی تے تنخواہی رہ گیا، راج بھی چھوڑیا، تاج بھی چھوڑیا، بھاگ بھی چھوڑیا، باغ بھی چھوڑیا، لاکھ بھی چھوڑیا، تاج بھی چھوڑیا، سارا کچھ چھوڑ کے تو کیا تھا من ربنا رب السماوات والارض، او کائنات والو سن لو، چھوٹے بھی سن لگن تے بڑے ساڈا مشکل کھولن والا کون، ساڈیاں حاجتاں پوریاں کرن والا کون، ساڈیاں بگڑیاں بڑھاون والا کون، سانو برکت دین والا کون، سانو اڑے کم چوں کڈن والا کون، روندیاں دیاں ہنجو پوجن والا کون، انیریاں راتاں وچ ساڈیاں کوکاں سن کے تے ٹکر دے انتظام کرن والا کون، ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا، ساڈا کوئی مر گیا جو تو ہوندیا کہ اور بسور پکار کریے، لقد قلنا اذا شططا، اساں یہ خرافات دے نیڑے ہی نہیں ویندے جڑیاں خرافات تساں کر رہے ہو، اساں تا مردے مر ویسا ہے، سانو تا ول بھی نہیں آندا جو کم اڑے دے وچوں سوا اللہ پاک دے کہے او نو سڈ چا ماری جے برکت دی لوڑ پائے گئی ہے حرکت کریں لے آئے پر کریں دے اوا کو جائیں جیڑی پھر اللہ، ساری حرکت بھی سارے اللہ کے پاس کیوں اینا مات ولو فسمہ وجہ اللہ، ساڈا مشرق والے پاسے ہونے مغرب والے پاسے ہونے اگے ہونے یا پیچھے ہونے ساڈا ایمان ہے، سانو دیکھنے کا پتہ نہیں لگتا۔ اللہ فرماندا ہے گھبرا نہ ونیا ہے، تساں جے نہیں دیکھ سکنا تو میں تو تانوں ضرور ڈٹھی رکھتا۔ اللہ مر کے آخیا بڑھاؤ ویلے مشینیں تیار کرو،
سر دی چوٹی وچ پہلے ڈائیو بولنے دے توڑ توڑی ولیں دے دائی بنا کے اللہ اللہ کپاہ دے واڑے طرح اس میں بڑا کر کے مت کے سارا وت پھربر کر کے چرمر کر کے کچومر کڈ کے انہاں دے ریدے کر کے صفوف بنا کے انہاں کڈھو انہاں دا نام و نشان مٹ جاوے اولیاء ختم کر دو پتہ لگے کہ کیویں خالص اللہ دی سور پکار کریں دن کیویں دھمکیاں دین دن اللہ تے کمال اے ہے دیاں بہناں سمجھاون والیاں پیو سمجھاون والے وزیر سمجھاون والے ماسیاں جلیاں سمجھاون والیاں پھپھیاں کملیاں سمجھاون والیاں دادیاں پیپے سمجھاون والے دادے ڈنگر سمجھاون والے سارا کچھ سمجھاون والا بادشاہ دھمکی دینے والا وزیر گھوڑیاں دیکھن والے تارے چارے تار مل گئے کلابے مل گئے زمین تانبے دی ہو گئی ہے آسمان جہنم زار ہو گیا ہے گھر وچ جواب مل گیا ہے دولار شاہی وچ ظلم دے تیر مگر اکھی پٹ کے آدم سن لو رب و رب السماوات والارض ساڈا مشکل کھولن والا وہ ہے جڑا کہیں نظر نہیں خبردار لاؤ سوچ جڑا کچھ ہو سکتا ہے جی تا مذہب ساڈے کوہن نال پھیل سکتا ہے ساڈے جائے کروڑا قربان اس انڈھی ذات لاؤ ہمت اللہ اللہ دستے تطاول دستے تحدی ظلم دے خرارے دے اندر چٹخارے تے خواٹے دے اندر ٹھکارے تے پھنکارے دے اندر مست ہونے والا ظالم وہ سمجھدا مظلوم بے کس سے لاوارے سے اللہ پاک فرماندا ہے ہاں ہاں اس گھڑی وچ مظلوم بے وس سے اس گھڑی وچ مظلوم کو ہتھیار کوئی نہیں سر یوم الظالم المظلوم اشد من یوم الظالم المظلوم مگر پتہ اس ویلے لگنا جی گھڑی دے اندر میں مظلوم دا ترا بنا کے تیرے اتنے چڑھایا تو پلے رگڑے سے جتنا تو اتنے چڑھ اللہ اللہ ہاں جناب آنکھلو تین دربار دے اندر وہ سمجھیں دن تو آدم کچھ ہوش کرو یہ لے لو سارا راج لے لو وہ اپنے راج ساڈے واسطے نہیں زینت اللہ زینت زمین دا زینت سب چیز نہیں او اپنے ادھا راج لے لو دن راج ساڈے واسطے نہیں الا جالنا ما علی الارض زینت لہا یہ تو زمین دا دانا ہے ساڈے واسطے کوئی نہیں وہ دن ساک لے لو وہ دن زینت لہا وہ میاں اصل مقصود اے ساڈا نہیں اصل تا عورتوں تے مرداں دے جوڑے یہ زمین دی زینت ہے ساڈے واسطے تا کچھ ہو رہے وہ دن میاں انج کر لو اخیری جواب دن لاؤ یاتوننا بسلطان بین او نا مرادو ڈر کے دیون دا کی فائدہ او میاں لالچ دیون دا کی فائدہ ساڈے وجود ڈرکیاں تو اگاں ٹپ گئے لالچ تے جھانسیاں کو اگاں ٹپ گئے ہن اکو گل ساڈی اکو وجہ ساڈے ٹھلن دی او ان لا یاتوننا ہن کئی دلیل ساڈے سامنے پیش کرو جو اللہ تو بغیر کوئی مشکل کشا نہیں اللہ تو بغیر کوئی بگڑی بناوندا نہیں اللہ تو بغیر کوئی پیر فقیر پیغمبر نوری ماری حجری شجری جنگلی کوئی روئی موئی لفظی حکمی رامی شامی رومی جامی ابھی لیلی نہاری حجری شجری شمسی فلکی کوئی بھی اللہ تو بغیر کوئی برکت دینے والا ہے یہ واسطے ٹھوس دلیل چاہیے تو ڈنڈے بھی کھاؤ تا اپنی نجالی پرویسو ساڈا کوئی فرق نہیں کور چھنڈ منہ تو ہاتھ دکیا ڈکی ونے وہ جڑا ساری گنڈی تلو کھپ گیا مسئلہ تے جائے پٹھے ہو کے بھی بھوک کے مر ون کدی اپنے اللہ نال یاری توڑن واسطے تیار نہیں یا تو ساری لو کرنٹ جم نہ ونیا جی تھی کچا کچا کم آئی کچی کنی تے اپڑے ہوئے تے ہو سکتا ہوں تو سارے بس کا معاملہ نہیں ہوا ہوں لوگ دھمکیاں دین دن تے ساڈا دل ہسدا ہے لوگ چمکا مرے دن تے ساڈا روح ہسدا ہے سانو یقین رہندا ہوندا ہے اللہ سائیاں تو راضی ہو گیا ہے مسئلہ سچ نہیں تو سارے پیراں تلے میاں بت وچھاوے نہ سارے پیراں تلے پگڑیاں وچھاوے نہ جڑے مخالفت پہ کر دین ملعون ہوندا ہے تیرے دربار چ منظور اللہ اللہ دھمکیاں دیون کی ضرورت نہیں سلطان
کوئی دلیل لے آؤ. ہاتوا برہانکم هل عندکم من علم هل عندکم من سلطان هل عندکم من علم فتخرجوه لنا. او پیروں دیاں کہانیاں ایتھے کم نہیں دیندیاں, او مولویاں دے دستخط کم نہیں دیندے, او براتی مولوی تے ٹھیتی لدھے جنہاں دے ڈھڈ سارے بے دخ دے تاؤز بنے ہوئے انہاں دیاں گلاں کم نہیں دیندیاں. او کیشا کیڑی کم دے سی ایتونی بکتاب ایتونی بکتاب من قبل هذا او اثارت من علم ان کنتم صادقین. جے تسا سچے ہو تو دھمکیاں نال دین نہیں بنتا, پھٹیاں دیکھن نال مسئلے نہیں آندے, شکایتاں کرن نال مسئلے نہیں آندے. اپنی مسیتاں دے, اپنی سٹیجاں دیاں اور اپنے کوٹھیاں تے جھگیاں دے میاں محراب وچ بیٹھ کے بنڈیاں نال نہیں دین کھلدے. لوگاں تے جہلاں دے اگے اے گل کرنی جو پیراں دے منکرن ولیاں دے انہاں بکواساں نال کدائی نہیں دین کھلوندا. او میاں آخری تل وج کے رہنا ہے, اے آخر تے 12 وج گئے تا گھڑیال ضرور کھڑکنا ہے کہ تیری تسا گھڑیال نو بن سکے تو او بھاویں تہاڈی نجالی تے پدر وئی سی مگر اے دعویٰ ضرور ٹھوک کے آمنا ہے کہ لا الہ الا اللہ. کوئی مشکل کشا نہیں اللہ دے بغیر, کوئی حاجت روا نہیں اللہ دے بغیر, کوئی پیر فقیر ہے, کوئی آجم ہے, کوئی اقدار ہے, کوئی اجدار ہے, کوئی عطار ہے, کوئی انوار ہے, کوئی جلیل ہے, کوئی جمیل ہے, کوئی امین ہے, کوئی یقین ہے, کوئی ذلیل ہے, کوئی کلیل ہے, کوئی کثیر ہے, کوئی امیر ہے, کوئی بشیر ہے, کوئی نذیر ہے. ساری کائنات وچ ہر کوئی تا مل پاوندا ہے مگر دکھ سکھ دے انتظام کرن والا, کھوپے وچوں کڈن والا, حرکت وچ برکت دین والا اوہ ذات جڑا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. نزل الفرقان علی عبدہ. اے میرا پیغمبر کنے کھوبے چوں کڈھے ہم تانوں, کنے تہاڈیاں حرکتاں وچ برکت دتیاں. بلا او ویلا یاد رکھ علم یجد کا یتیما فآوا. اللہ اے ویلا یاد کر کنے تیرے نہ ہون وچوں ہون بنایا, کنے تیری قلت کو کثرت بنائی, کنے یتیم کو سارے لولاک دا مصداق تے سہرا بنا دتم. ساری کائنات او ویلا بھی یاد کر جدا سایہ سر دے تے ماں دا بھی کوئی نہیں, پیو دا بھی کوئی نہیں, او میاں دادیاں دا بھی کوئی نہیں, اور چاچے دا بھی کوئی نہیں رہا. سارا پروار دشمن تے مخالف. علم یجد کا یتیما فآوا. او میرا پاک پیغمبر یتیمی دا حالت ویکھن والا, او میرے پیغمبر بلا کدائی تیرے گمان چ نہیں آیا جو میرے سر تے بھی تاج نبوت دا رکھیا جاونا ہے. وت ہکے تا ہو ویلا 7 ڈنگ توڑی تانوں ٹکر کھاون واسطے نہیں ملدا تے یا وت ایہو جیا ہے. اے میرے پاک پیغمبر تو زمین تے بیٹھا ہونا ہے تے میں آپ تو جبریل نو بھیج کے تینوں تسلیاں دینیاں شروع کر دینا. اللہ علم یجد کا یتیما فآوا ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی. اے میرا پاک پیغمبر اپنی ابتدا ویکھ بلا کہے نو گمان بھی کوئی نہیں, ترے ودھائن پتا لگ گیا جو برکت دیونی کہندے ہاتھ وچ. ابو بکر صدیق تے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت کر کے آ رہے ہیں. جلے کریم مدینے دے آندن اگر توڑی کچھ دورے جڑا پرے بڑا فاصلہ ہے, اتفاق پیاس وقت لگی ہے محمد سعید غلام ابو بکر نو, حضور علیہ السلام نے آپ نو پیاس لگی ہے. اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اگر توڑی مدینے دی دیواراں تے نہیں نظر آئیاں, اجے توڑی گھاٹیاں سمیاں تے ودا تے پچھا ودن ایک جھوپڑی نظر آ ویندی ہے. آ لگے تو جھوپڑی کو اس لیے ابو بکر صدیق آدم یا رسول اللہ کیوں نہ ہوئے جی تھو وکھائے چا جے کوئی وسنی کو ہوتا پانی دی گھٹی کئی لا لویے جے کر جھوپڑی چوان کے دھیان مرے دن ایک بڑھڑی مائی بیٹھی ہے معلوم ہوندا 100 سال تو بھی زیادہ اگا ٹپی ہوئی ہے اور بندہ چھنو کوئی نہیں. اللہ دے پاک پیغمبر دا صحابی آدا ہے اے
مائی کوئی پوری دی دس دتے آ سانو پیاس لگی ہے وہ مائی آدھی میاں پانی واسطے تو میں آپ ہی ترسدی پئی ہاں میرا بین بلی وارث کوئی لے کے آ ہوئی سی کچھ دیر کر لو حضور فرما دے اتنی دیر ٹھہر تک کوئی نہیں چل سکتے ہو میرا یار آ ہوں تو چلیے جی کوئی نہیں تھا لاگو کوئی انتظام کر دے سی مائی تو چلے لگے اللہ دے پاک پیغمبر پوچھ دن چا مائی جڑی ہے بکری بدی کھلیے اے دودھ نہیں دیندی بکری دودھ دیندی ہے کہ کوئی نہ وہ آدھی ہے صاحب پتہ نہیں تو کون ہے تے کتوں آیا ہے اساں تیرے واقف کوئی نہیں پر یہ گل تو ضرور دسو پوچھا وڈا ہو کر کے یا میں سیدھی گل کرا اتنے سال ہو گئے نہ لگتی ہے نہ بچہ جڑتی ہے پتہ نہیں ہے کہ کیس نہیں دودھ دی پاروں پوچھا یا رسول اللہ حضور علیہ السلام فرماندن میں پوچھا تو اس واسطے چلو کئی سپی لفدی ہے کئی سجی چو لینے مگر مائی آتی ہے سانو تو 4 سال دار ساتھی گئے جو گھٹی دودھ دی بھی امید کائی نہیں حضور علیہ السلام اگاں ٹرن لگن تو گھنٹی دی آواز کھڑ گئی ہے اتو آواز آندی ہے وطیب نہ سمجھ میرا پیغمبر میں ہاتھ گپی تے اپنے دلداراں نو چھوڑ دینا مینوں نہیں اٹھاندی جے تو میرے پیچھے گھر باہر چھوڑ کے آندا پیا میں کھودے وچوں ہی کڈنا ہے تے حرکت وچ برکت دیویں میرا پاک پیغمبر ابو بکر صدیق نو آکھ اس نے چومنا شروع کرے اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرمایا تو اس بکری دے سر تے ہاتھ چا پھیر ہاتھ پھیر کے آکھ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے پیغمبر یا کھلیا دن بسم اللہ اللہ دی برکت دے نال اللہ دی برکت دے نال ادو لفظ آدھے وینے اللہ دے پیغمبر دنیا ولٹویاں فریدیاں ویندیاں مائی آدھی ہے اللہ تانوں خوش رکھے بیت اللہ دے خدا راضی ہو وننے شالا اور کچھ چوک دتی ونیا تساں تے ڈاڈھے کئی کرما والے ہو اگو اللہ دے پیغمبر آتا مائی البرکت من اللہ میرے ہاتھوں میں پی سمجھے جی برکت برکت اس دے نام جے سانو بے سرے سامان گھروں کڈیا تے پرائی جھوپڑی وچوں دودھ دتا ہے جو پیٹ ساڈا رجیا اللہ انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوهم ایھم احسن عملا او بڑے اللہ دے پاک پاک بندے اللہ دے ولی بندے اللہ دے اولیاء بندے آ گئے میدان دے اندر آ دنیا کوئی دلیل پیش کرو انہیں ڈنڈیاں نال دین نہیں بندا جے ہے تواڈے پاس کوئی دلیل جلدی لے آؤ حق و صداقت دے میدان دے اندر سانو تساں برابر پاؤ گے وہ دن کملے پرانے خیالات ودے عیسیٰ علیہ السلام والے بلے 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 ہوں معاشرہ بدل گیا ہے ہوں یہ حال ہے اج خدا بھی توحید کا دعوی کرنا اتفاق دی لوڑ ہے مطلب کہ کتے بلے سارے کٹھے ہو ہے تو اجتماع اس واسطے کرے کہ خدا دا دین خالص نہ رہ سکے جہان اللہ یہ ہوں ساری کتیک لوٹ کٹھی ہو رہی ہوں مطلب کہ اسلام آ جائے اللہ اللہ ہاں بھائی وہ سمجھیں اخیری یہ وعدہ پک گیا ہے جو دھمی ویلے سویرے انہوں نے ویلنے آئے ویل دیا گے کیا کر دیا گے رات آپس 7 نوجوان رل کے بیٹھے آدھن یار اے پاس آئیے اے پاس آئیے اے پوائنٹ ہوئے ایک پوائنٹ اخیری نتیجہ یہ نکلیا کوئی پوائنٹ ساڈا کامیاب نہیں آتا اتوں نکل وجائے تو ایمان بچ سکتا ہے نہیں تو میاں ایمان ساڈا بتا ڈکا ڈولیا چاہ ونجے نبی تو ہوا سے نہیں جو اللہ تسلی چا بھیجے اللہ پاک اتوں نہیں بلیندا نوجوان کل کے پائے کھلوتے پل پل کے دشمن پہ آندن چٹھاڑن واسطے مگر وہ نوجوان جنہ گھر کدائی
بغیر پیر نہیں پاتا، کدی تجربہ نہیں کیتا، اس واسطے بھجدے پین جو اللہ پاک آپ کوئی سامان کر دے، رات کا کوئی حصہ ہے اتنے نکل دن بھج پاؤں ہیں، پتا کوئی نہیں اصا کدے بننا تے کدے نہیں بننا، صرف اپنے خدا نو بھجدیا دل تے کہ پیا دن بھائیو وڈے ڈر گل فکر اللہ پاک نے لکھ کے قرآن چ پڑھائے، محمد کریم دی تعلیم نو مکمل کیتا ہے تے تاں کیتا ہے جو نوجوانوں دے منہ چوں کلمے نکلے ہوئے اللہ پاک نے قرآن چ نازل فرمائے۔ اللہ فرماندا ہے جنگل چ بھجدے آندن، رستے دا پتہ کوئی نہیں، اگوں دا پتہ کوئی نہیں، صدیوں دا پتہ کوئی نہیں، کھبیوں دا پتہ کوئی نہیں، پچھوں دا پتہ کوئی نہیں، اتوں دا پتہ کوئی نہیں، وہ بھی چپ کیتی کھلا ہے، پلو دا پتہ کوئی نہیں، اپنے دا پتہ کوئی نہیں، پرایا دا پتہ کوئی نہیں، بیگانے جگانے دا پتہ کوئی نہیں، یہ پتہ ہے تہے کو دا پتہ ہے جی دا پتہ اج توڑی کہے نہیں ویکھیا، کئی دا پتہ ہے جی اج توڑی کہے ویکھن چ نصیب اللہ یاری وہ تہی ہو جائی جنوں اکھی نال ویکھیا بھی نہیں، یؤمنون بالغیب اللہ پاک نمونے دے طور تے دسیندا ہے اے میرے پاک پیغمبر مزہ تا ہے، مزہ تو تب ہے کہ گرتے کو تھام لے ساکی، مزہ تا ہے اپنے وجود تے اپنی دنیا تے دولت داندی تے اجڑ دی اکھی نال ویکھ لئیے، سارا کچھ قربان کر دیتا ہے، ڈٹھیاں ہوئیاں چیزاں نو چھوڑی آندن تے جندا اج توڑی ڈٹھا بھی کچھ نہیں، اس دے ماں تے بھجدے آندن یؤمنون بالغیب اللہ ایمان ہوے تے انج ہوے، او کیڑا ایمان ہے جو لگیا جٹ پٹ کے تے لگے جگہ پہ کیوں جھوٹھی وائی ہے کہ ویکھا تا کوئی نہیں کھلا تو جندا اتنا اپنے اللہ نال ایمان ہے جو میں تو کچھ نہیں ویکھ رہا پر میری حرکت تک بھی گندا کھلا اللہ پاک، وہ جڑے ویلے اپنے وجود نو پورے دا پورا اس نہ ہلن والے نہ نظر آون والے ذات دے اتے نچھاور کر کے آندے پین تے آتے کیا دن ربنا آتنا من لدنک رحمۃ اللہ ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا، اے ساڈے دکھ سکھ دے بھائی وال ربنا، اسے رب تو جھگڑا پیا نہ پوچھو، انہاں کیا ربنا رب السماوات، ساڈی لاج رکھے، ساڈا آکھیا ڈنگرا تے نہ پیا ویٹے، ساڈا سواہ تے کیری تے نہ پیا گھتے، او بے پرواہ جو تو بے پرواہی چکرے ساتھو ساندا ہے ٹوٹن دا بھی نہیں تو چھٹن دا بھی نہیں، ساڈا منہ کدائی رسن دا بھی نہیں اور کدائی منہ گٹن دا بھی نہیں، ہن ان بٹھیاں یاریاں لا چھوڑیاں سے تو آپ آکھیا ہے پریشانیاں تا ڈاٹھیاں آ گئیاں، گھر بار تا چھٹ گیا ہے پر ہن ساڈی بگڑی بھی بنا تے سانو برکت دے دریا بھی نوا، ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا، آسان کر کھل کر سانو چواچر طرفوں اندھیرا ملون پہ آندائی، نہ کوئی سنگی تے نہ ساتھی، انہیں آندے پین اگو آوے میں پہاڑاں دے دامن، انہیں بھجدیاں نو خیال آندہ ہے یارو ہون کچھ بریڈلے تا نکل آیا ہے، پاکتا بڑا ہو گیا ہے، اگو رستے دا پتہ نہیں، رات ہی نال پائے گئی اتو بے ہومن والا ہے، اور اتھائی آ گیا دامن تے خار گئی، اتھائی لازا لک وجہ ہے، جے کوئی پچھو آوانا اللہ تا
لیکن لاٹ نہ ہو پڑے ساری پچھو جی لوٹ دی لوٹ چھٹنی ہے کتیک پچھو چھٹنی ہے سارے پچھوں اس واسطے ہی تھائی ذرا اوٹ لے لو کنڈ سدھی کر لینا ہے اللہ پاک فرماندا ہے او تا آتیان کنڈ سدھی کر لے تو میرے اپنا انہاں دا دایا دل دے وچ میں آپ پیدا کیتا ہے جو کہے بہانے نال انہاں نوں اٹھے تھوڑا جہا لٹائی چجو انہاں دے آڑے بھی سارے کھول دے اور لگے تے ربے تے کھبے سارے بھڈ دے ہر حرکت اندر برکت دے دریا وہا دے اور اٹھائی نہیں کرے لگتی اللہ پاک فرماندا ذرا بلا آذانہم انہوں نے کنا تے تھپکیاں دیتی ہیں سمپو سمپو اللہ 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 ضربنا علی شور برپا ہوئے ماں اپنی گود بچے نے لا کے کن دیتے تھپکیاں دیں ہے وہ پھر خدا دی حکمت ہے ان شور قائم ہوئے نا تو آواز چاہو بھی صحیح ہاتھ تے رکھو بھی صحیح تو مختلف جائے ساز معلوم ہوتے ہیں آج معصوم بچہ کچھ چھاہے کے کچھ ڈر کے کچھ رو بیچے کچھ تشغل کچھ مشغلے کے اندر سکون پکڑ جاتا ہے آرام پکڑ جاتا ہے اللہ فرماتا ضربنا علی آذان ماواں تو پیچھے چھوڑی جاتے ہیں پیو والے پیچھے چھوڑی جاتے ہیں جاگیر پیچھے چھوڑی جاتے ہیں میں اپنی رحمت دی آپ جھولی چ بچھائی اپنی رحمت دی چھاتی نال لا کے انہوں نے کنا پہ تھپکیاں دے دے کے سما چھوڑیا انہیں سمجھیا سغارت کا سمجھا ہے میں اپنی رحمت دی گود چ لائے کے تھپکیاں دے کے سما چھوڑیا ضربنا علی آذانہم انہوں نے کنا تے تھپکیاں دتیاں ول پیر آئے گئے اٹھائی پیر آئے گئے اٹھائی پے وٹ پیر آئے گئے ستے تے ول ستے رائے گئے او پچھلے بار کا جتے تے ول جتے رائے گئے اے ستے تے ول ستے رائے گئے جنہاں نو رب اٹھا دیتا او اٹھے رائے گئے جنہاں نو سوا دیتا او ستے رائے گئے اللہ انہوں نے منصوبے سارے پکے تے کچے اٹھائی کھٹے ٹوٹے رائے گئے اپنے مقام تجول دے اندر او ستے رائے گئے اللہ پاک فرماتا ہے جڑے ویلے میں آپ جان دام جنہاں دے پاسے تھک دے پین نقلبو ذات الیمین و ذات الشمال آپ چاہ کے میں سجے پاسے تو کھبے پاسے تے سوا دیندام انہوں نہ موادا جو جاگو تے پاسا پرتو ایڈا پیار کی تم جو کی رہی بے حرام نہ چپ کر کے انہوں دے پاسے پرت کے سجے کھبے سوائندہ رہم تے میں دنیا نے دسیا ہے جڑا ان ڈٹھے خدا دے وال یاریاں لیندا ہے او دے کم بھی ان دیکھیا تے ان اعلان کریندا ہے او نیند وچ پین جویں انہاں چپ کر کے میرا قدر کیتا میں چپ کر کے پاسے پر کی رکھے دل کا بے دل کا پیار میں پیار ہوتا ہے جی میری کوئی کنڈ چا سیانے تو میں بھی وہی کنڈ خالی نہیں کروں جو تیرے انتظار کلام تے حق دے اندر نہ ہوے بھاوے ساری کائنات نو الٹا تے پٹھا کرنا پائے ونے ساری دی ساری کائنات نو میں بھیڑتا کر دینا مگر جنہاں نو دکھ تے سکھ دے اندر میری لاد تے میری پشت پنائی دا قیام تے خیال ہوندا ہے انہاں نو کئے محلے دے تے خالی نہیں چھوڑ دینا پاسا بھی پرتی رکھیا تحسبہم ایکاد وہم رکوع اوے کھڑوالیا جیلے کوئی بندہ خار دے بوئے تو او تا خیال کریں دا جو یار جاگ دے پین وہم رکوع حالانکہ بھوک نیند ستے پین نیند نال غم غلط ہو ویندا ہے سارے دکھ ٹل ویندن اللہ فرماندا جیلے میں اٹھایا اس ویلے اٹھایا جیلے پچھلیاں شاہیاں بدل چکی دشمن تباہ تے برباد ہو چکے اللہ سایہ ستا پہ ران دینے اٹھے ہوئی کیوں اللہ فرماندا انہاں دے سماوانے چی مسئلہ ہے انہاں دے جگاوانے چی مسئلہ میرا جڑا ولی ہوندا ہے اس دی موت چ دین ہوندا ہے اس دی نیند چ دین ہوندا ہے اس دے ٹرنے چ دین ہے اس دے بہنے چ دین ہے او دے بھجنے چ دین ہے او دے رلے کتا رل پوے تو اس سے چ دین ہے
اس واسطے میرے ولی دی میرے اولیاء اللہ دی کوئی حرکت بھی میری رضا تو خالی دیکھ لو کہ انہیں سوایا ہے تھی انہوں کے دین ہاں جی ہوں اٹھایا ہے تو میں دس دینا جی میں اٹھاوا نے چین ہے جی اٹھی بیٹھے ایک دوے تو پوچھتے پے یار چوکھا چر ستے رہے ہیں ایک پارٹی دے کام نہ دے سو دو پارٹیاں بن گئی پوچھا چاہے ایک جڑے قابل دے سو تو کتنی دیر ہو گئی ہے اگا چوکھا پت کرنا سے اتھائی اڑ گیا معاملہ دو پارٹیاں بن گئی ایک پارٹی آتی ہے ایک بہار ہو گئی ہے سالوں تو دوئی پارٹی آتی ہے نہیں لب سنا یوم او بعد یوم ایک بہار یا ایک نہیں تا پونی تو ادھی بہار ایک دن نہیں پوری بہار ستے رہے ہیں دوے دن نہیں ادھی پونی بہار تو اللہ صحیح فرماندا ہے جے سدھی پوچھے ہو میرا محمد سونا میں تینوں پکیاں دس سکنا ہوں سون والے نوں پتہ کوئی نہیں ہوندا سمن والے دی سراں دی پہرا دیون والے نوں پتہ ہوندا ہی جو کتنی گھڑیاں پیا رہے ستا پیا نبی ستا پیا ہے پتہ کوئی نہیں ولی ستا پیا ہے پتہ کوئی نہیں پیر ستا پیا ہے پتہ کوئی نہیں وہ ستا پیا ہے تو ستا ہی پیا ہے پتہ کوئی نہیں وہ پتہ اس نوں ہے جڑا اپنی رحمت دے ڈنڈا پھد کے سر تے پہرا دیندا کلا ہے اللہ دے پاک پیغمبر اللہ پاک دسیندا ہے میں تینوں سدھی دس سکنا اللہ سائیاں دس کتنی دے شوق دا تھا لگا محمد سونے نو جو پوری کہانی میں سنا کہ اللہ کرے میری امت چیو جا لال پیدا ہو شوق لگ گیا محمد رسول اللہ نو انہاں ستا اولیاء دی کہانی سن کے اللہ کو دسیندا تے ڈاڈے پیار نال دسیندا ہے لب سو کہاں پہ سلاس میت سنینا وزدادو تسعا یہ سدھی پوچھے تا 309 سال توڑی سوائی رکھی کتنے سال توڑی پے ستے مر نہیں گئے مارکا تا دن کے مردے بھی قبر تے بنی گئے تا چڑی تے چڑے دا پتہ بھی کر لیندا ہے اللہ فرماندا ہے نا مراد اے تا نیند کی کوئی پیا ہوئے تا انہوں پتہ کوئی نہیں جو دے وہ بھرتا پیا ہے تے بھاوے لاندا پیا ہے پتہ اس نوں ہوندا جنوں اکھلا نہیں آندے اب اللہ پاک نے آیت دسیے ہوں تو گل سمجھ آ گئی میرا سونا 14 طبقہ دا بنیا ساری کائنات دا تاج تے سورا او میری ساری مخلوق دا لارا میرا محمد صلی اللہ تعالی علیہ وسلم ہوں تو پتہ لگ گئی کہ شاید للہ غیب السماوات والارض ہر چھوٹی وڈی چیز دی حالت دا غیب دیا پتھری زمین دا جنگل تے دریاواں دی حالت دا او گلیاں تے شہراں تے کوچیاں تے دہاواں دا سارے دا غیب جان والا تے تیرا اللہ پاک ایو جھگڑا انہاں دا ہی لگا اسے جھگڑے نو عمل کر کے بھی کھا دے بندہ اس عقیدے دے پیچھے گھر چھوڑنا پوے چھوڑ دے جو انہاں ستا چھوڑیا ہے میرے ولیاں دے نقش قدم تے چلنا ہوتا کرنے میں دی نیند دا بھی مالک آپ بنوا او تے کوٹھے دا مالک یا بنوئی سا جے ابراہیم نو پیو اپنی حویلی چوں کٹ دتا ہے تے میں اوتھے حویلی بنا دتی ہے جتھے اگ دے بامبڑ بھر کے ہوئے انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوہم ایہم احسن عملا بڑا اوکھا ہو کے اتنے لفظ بولیں زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ أجدل الورى نظمن الورى أجمل الورى أكمل الكائنات
مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل إله